جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آل سنگت نوں جناب ناچیز محمد رمضان دی طرفوں السلام علیکم۔ امید کراں گا سارے ویر ٹھیک ہوسن۔ جناب مہر غلام محمد درد مرحوم صاحب دے چند بند تہاڈی نذر کہ دلا عارضی لطف محبتاں دا ساری عمر دا ساڑا ای چھڈ دے۔ سکھ بخت وپار تے زر دولت اس مرض دا بھاڑا ای چھڈ دے۔ تے گل کرنی درد حیاتی اپنی، او میرا وت وت ہاڑا ای چھڈ دے۔ جیہڑا غرض توں ویچ ضمیر چھڑیندا اے، اس بشر دا کھاڑا ای چھڈ دے۔ اور ساری زندگی کہیں دیاں مرضاں دا احساس کریندا وتیاں۔ کسے ابن الوقت دی خدمت نوں میں فرض گنیندا وتیاں۔ اور جذبات دی مار حالات نوں دے کے حق سچ نکھڑیندا وتیاں۔ دراصل اچ درد میں اجڑن دے مڈھ آپ بنھیندا وتیاں۔ اور سائیں کہ جیندی آس تے وک بے دام گیوسے، اوندے نال نہ ساجھاں رلیاں۔ گیا چھوڑ شریک دی ہاٹھ دے وچ دے دے کے ماس تسلیاں۔ اور ہر دیگر درد مکانی بن کے انج روندیاں اکھیاں جھلیاں، جیویں شام دے وقت دیہات دیاں ہن سوگ منیندیاں گلیاں۔ اور سائیں جداں چاہیں کہیں نوں مل گھتنا، پر ساج دی گٹھڑی سٹ آ۔ اوئے سنگتاں دے بنجر علاقے چوں چاہت دے بوٹے پٹ آ۔ اور ڈھل گھتیاں عمر ونجا بہسیں، کر بازاں آلا جھٹ آ۔ انجے درد نہ ویکھ اخیر اپنی، میلہ بھریا چھوڑ کے ہٹ آ۔ اور سائیں جس بشر دی بانہہ سمجھیندے ہائے تسی اپنا خاص سراہنا، جیندی سنگت دی اوٹ تے دسدا ہائے باقی سارا جگ نترانا۔ اور یک لخت زوال دے چکراں وچ آ گریا اے جدن نمانا، اسے سگویں درد غریب دا گھر تہانوں اج کل لگدا اے تھانا۔ اور سائیں اساں قسم خدا دی پھڑکئی نہ، بھاویں بیلیاں نت پیا کٹھا، پر واہ قسمت ہمدردیاں دا کسے پاسیوں بدل نہ اٹھا۔ اور ساڈے کان تاں درد ہمیشہ ہی چلیا اے، مقسوم تاں چکر اپٹھا، ہر سجن دے راہ توں ہی موکھراں دتیاں، رہیا وت وی ہر کوئی رٹھا۔ اور سائیں ہائے تنگ بیمار دی زندگی توں، تائیں پچھن جناب آئے ہوئے نہیں۔ تہاڈی نظر اچ درد پرایا ہا، میرا تائیں ارمان لکوئے نہیں۔ تے لوہاں لے کے کہیں دے بخت دیاں، اور میری سنگت نوں سنگت جتوئے نہیں۔ چلو سجن نہ سہی تیرے خادم ہاسے، کسے گل دا یار۔